20 پھڑ کہندا۔ آ پھڑ نا۔ 50 پھڑ۔ ہیں؟ 50 پھڑ نا۔ ہیں؟ پھڑ نا ہن تینوں۔ ہیں؟ السلام علیکم چوہدری صاحب۔ وعلیکم السلام۔ سیٹھ صاحب، روزے رکھ رہے جے، اللہ تہاڈے روزے قبول کرے۔ رمضان دا مہینہ اے، کوئی دیو، فقیراں نوں وی کجھ دیو، کوئی سوٹ دے دیو۔ کی دئیے؟ اللہ دے ناں تے کوئی خیرات دیو، ہور کی تسی دینا؟ لے لو۔ کوئی سوٹ پیا، کوئی سوٹ دے دیو۔ ہو گئی۔ اسی وی عید تے پا کے۔ معاف کرو۔ چلو۔ ایہہ چ ہسن والی چوہدری صاحب کیہڑی گل اے؟ آہ دند کڈھ کے وکھا تے جے مینوں ایڈے ایڈے کہاڑیاں وگرے۔ معاف کرو۔ چوہدری صاحب، ایہہ کوئی گل نہ نا ہوئی۔ ایڈی وڈی دکان دے مالک جے۔ دکان لے لو۔ اسی دکان تہانوں اللہ نصیباں چ کرے۔ ہاں سیٹھ صاحب۔ جی سر۔ اللہ دے ناں دا کوئی سوال کیتا اے؟ استاد آ رہے آ، اوہدے کول لینا۔ انشاءاللہ استاد والی سیٹ تے تسیں کھلے ہو، اللہ تہاڈیاں برکتاں پاوے۔ استاد جی آ گئے نیں۔ ہاں جی بابا جی، خیر آ؟ خیر ہی آ جی۔ کی ہویا اے؟ سیٹھ صاحب۔ ہویا کی؟ خیرات لین واسطے آئے آں تے اوہ بچہ اگیوں کہہ رہیا جی اللہ بھلا کرے۔ میں کہیا یار، ایہہ مہینہ تاں ویکھو نیک مہینہ اے۔ اچھا۔ تے کچھ کہندا جی استاد آ رہیا اے۔ میں کہیا جی اللہ تہانوں ترقیاں دیوے، تہانوں تندرستی دیوے، استاد والی سیٹ تے تاں تسی کھڑے ہو۔ لگدا تے چنگا بھلا توں۔ یار، چنگا بھلا ہی آں میں، ہور مینوں کی ہویا؟ کیہڑے کمے تریا آیا؟ اینوں تھوڑا جیہا، اینوں سدھا رکھو، میں تینوں چیک کراں چنگی طرح۔ ایہہ لاہ کے چیک کرا دواں؟ نہیں، نہیں، میں تینوں ویسے چیک کر رہیا۔ اچھا، اچھا۔ تیرے کول لت لت وی نہیں تیری، ٹھیک اے؟ ٹھیک اے، الحمدللہ، ہر چیز ٹھیک اے۔ توں کیہڑے کمے لگا ایں؟ جیہڑے کمے اللہ نے لا تا، میں لگ گیا۔ دیہاڑی دیہوڑی نہیں ہوندی؟ دیہاڑی میرے کول نہیں ہوندی۔ کیوں نہیں ہوندی؟ نہیں ہوندی۔ موبائل توں رکھیا ہویا۔ اچھا، توں کیہدے کر لا؟ ایدھروں توں نا، ہاں، گلی توں منگ آ تے میں ایدھر آ، اک پاگل جیہے دے متھے لگ گیا۔ ہن ویکھو کی بندا ای۔ تے میں آ رہیا۔ تے شام نوں اکٹھے ہو جاں گے اک جگہ تے۔ چلو ٹھیک۔ اچھا۔ بس اینی ای دیہاڑی پا دیندے نیں۔ یار، تینوں سیٹھ صاحب دیہاڑی نال کی مطلب ساڈے نال؟ کیوں؟ توں خیرات دینی آ دے، کدی توں میریاں لتاں چیک کر رہیا، کدی توں میرے کپڑے چیک کر رہیا۔ جیہڑیاں توں پکھنڈیاں کر رہیا ایں، توں چنگا بھلا ایں، توں منگن والا نہیں ہیگا۔ ایویں ماہ رمضان ہوندا، تساں ڈھولکیاں، اوہ ایتھے کوئی پھردا تے نہیں خان صاحب، اوہدی تے نہیں کتے منگی پھردی، کپڑیاں توں خان صاحب نہیں لگدا۔ ٹوپی توں زرداری والی سندھی ٹوپی سر تے رکھی آ۔ اسی نہیں پا سکدے؟ نہیں، خان صاحب دے سر تے صافہ بجھیا ہوندا آ، ہتھ چ اوہدے چکوٹا ہوندا آ، گل چ ڈھولکی، تیرا چکوٹا کتھے آ؟ اوئے، اوہ خان گئے۔ کیوں؟ اوہ خان گئے، اللہ نوں پیارے ہو گئے۔ اچھا۔ ہاں۔ ایہہ وی اندروں نال ہی۔ کسے دے ہزار نوں نہیں چھیڑی دا سیٹھ صاحب۔ اچھا۔ ہاں جی۔ ہن توں کی چاہنا ایں؟ جے کوئی خیرات دینی اے تے دیو، نہیں تے فیر اللہ تہاڈا وی بھلا کرے گا تے بھلا ہی بھلا ہوئے گا۔ ایہدے چوں 10 مینوں بقایا دے۔ ایہدے چوں 10 بقایا دواں؟ ہاں۔ بڑا وڈا سیٹھ لگدا یار مینوں۔ یار، تینوں جو دتی، توں آکھیا جو نہ دے، 10 بقایا دے مینوں۔ او سیٹھ صاحب۔ ہاں جی۔ او مین چیز پتہ کی اے، ایہہ جیہڑے تسی کہہ رہے ہو نا 20 روپے دے کے، ہاں۔ تے توں کہندا جی 10 مینوں بقایا دے۔ ہاں۔ او ایڈا وڈا بندہ، تیرے منہ تے ایہہ نہیں پیندے۔ او دین والے تاں ہزاراں دے حساب نال، 1000 1000، 500-500، 5-5 ہزار دے دیندے نیں، پرواہ ہی نہیں کردے اللہ دے ناں تے۔ توں لندن دا فقیر ایں، تینوں 500-500، 1000 1000 دئیے۔ او میں پاکستان دا واں، میں لندن لندن نہیں ویکھیا۔ ہاں۔ لندن ویکھیا ہوندا تے میں تیرے ورگے چوہدری دا منہ ویکھنا سی، تیرے ورگے چوہدری دا۔ تیرے ورگے نا، ہیں؟ لندن چ روزیاں جتھے آ جاندے نیں منگن واسطے، کتھوں فطرانہ، زکوٰۃ واہ اکٹھی ہو جاندی آ۔ او تہاڈے اپنے ملک دی نہیں پوری پیندی تے تسی لندن والیاں نوں کی دینا؟ سیٹھ صاحب، ذرا کوئی گل تے تمیز نال کرو۔ ہیں؟ تہاڈی تاں اپنی نہیں، تسی تاں آپ منگدے جے کاسے لے کے دوسرے ملکاں۔ آ دیو جی سانوں، اللہ دے ناں تے دے دیو، ساڈی عوام بھکھ پئی مرنی اے۔ آ جی کرو جی ساڈی امداد، کدی امریکہ دے اگے، کدی افریقہ دے اگے، کدی آسٹریلیا دے اگے، تسی آپ منگدے جے۔ او میرا منہ نہ کھلوا چوہدری، آ لے پھڑ اپنے 20۔ وڈا احسان کردا، چوہدری بنیا پھردا۔ اللہ نے کنی شان و شوکت دتی اے، عزت دتی اے، ہیں؟ تینوں عزت راس ہی نہیں چوہدری نوں۔ آ ویکھ۔ بےعزتی نہیں کر دتی نے۔ او تیرا کاریگر اے یا شاگرد اے؟ روٹی پھڑا مینوں۔ اے چوہدری، میری اک گل پہلے سن لے۔ ہاں۔ اے میں او فقیر نہیں، ہاں، جیہنوں تسی سوٹیاں وکھا کے تے ڈرا دیو گے۔ اچھا، اک منٹ میری سن پہلے۔ اینے نال تیرا گزارا نہیں۔ اوئے اپنے، توں تے پہلے میری گل سن۔ اے توں ایتھے تے چلو مینوں مار لیں گا۔ تے میں اک کال کرنی اے۔ اچھا۔ تے تیرا پتہ ہی نہیں لگنا کہ چوہدری گیا کدھروں۔ توں ایویں نہ مینوں سمجھ۔ اے کپڑے، اے میری شان و شوکت توں ایویں سمجھ لئی اے۔ توں اگے بچا، او تسی تاں آپ منگتے جے، تسی سانوں کی دینا اے؟ مینوں لگدا آؤن والے وقت دا پاکستان دا وزیر اعظم توں ہی اے۔ ہو سکدا اے، اوہ اللہ پاک دی مرضی، میرے سوہنے دی، اس مالک دی دین اے۔ کیونکہ جیہنوں مرضی دے دیوے۔ اوہناں والا کم تے توں کر رہیا ایں۔ ہاں۔ تے تسی نہیں کردے؟ اوہ تہاڈے جیہڑے کرسیاں تے بیٹھے نیں، اوہ کردے نیں۔ میں آکھیا نا، اوہ کردے نیں۔ اوہ وی کم توں کر رہیا ایں۔ ہاں۔ تینوں 20 دتے، تینوں آکھیا 10 بقایا دے، توں 10، 10۔ 20، 10 دے کے میرے تے بڑا وڈا احسان کرتا ای۔ ہاں۔ آ 20 پھڑ۔ ہاں۔ آ 20 پھڑ۔ میں 20 نہیں لیندا۔ ہاں۔ توں 20 دی گل کردا ایں۔ 20 پھڑ کہندا۔ آ پھڑ نا۔ 50 پھڑ۔ ہاں۔ 50 پھڑ نا۔ ہاں۔ پھڑ لا ہن تینوں۔ ہاں۔ پھڑ لا۔ کیوں میں پھڑاں؟ 50 پھڑ۔ ایہہ میرے 50 تیرے منہ تے پیندے نیں؟ ذرا توں خود دیکھ تے، 50 تیرے منہ تے پیندے نیں؟ ہاں، 100 فرار۔ ہاں۔ تینوں عزت راس ہی کوئی نہیں۔ گل سن۔ گل کیہڑی گل سناں میں؟ اوہ گل تے سن۔ گل سن، ایویں گل سن۔